إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ بے شک اساں نے عطا کر دیتا ہے تانوں حوض کوثر، فصل لربک وانحر، پس تسی اپنے رب واسطے نماز بھی پڑھو اور قربانی بھی کرو۔ ان شانئک هو الابتر، بے شک تہاڈا دشمنی دم کٹائے۔ معزز حاضرین، اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عالی شان نو میں ترجمے سمیت تہاڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں۔ اے دے اندر میرے اور تہاڈے خالق و مالک نے آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دو باتاں دا حکم فرمایا، ایک ہے نماز اور دوسرا ہے قربانی۔ میں آج تواڈے سامنے قربانی دے حوالے نال گفتگو کرنا چاہنا۔ دعائے فرماؤ میں جو کچھ بیان کرا اللہ مینو حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے۔ چونکہ آج ذوالحج دی 9 تاریخ ہے اور صبح ساڈا عید دا دن ہے، قربانی دا دن ہے۔ جنہ ساتھیاں نے جیڑیاں قربانیاں کرنیاں نے دعائے فرماؤ اللہ ساریاں دیاں قربانیاں قبول فرمائے۔ قربانی لفظ ہے قرب وچوں، قرب کیا جاندہ ہے نزدیکی نو، قرب کیا جاندہ ہے قریب ہونا، کسے دے نزدیک ہونا۔ کی مطلب
جیڑا بندہ اپنا جانور خرید کے انہوں 10 ذوالحج نو اللہ دے راہ اندر ذبح کردہ قربانی کردہ گویا کہ او بندہ اپنے رب دے قریب ہو جاندہ ہے۔ رب دے قریب ہوندے اور بڑے طریقے نے۔ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ قربان کل تقی، جیڑا آدمی نماز پڑھتا ہے نماز دی وجہ تو او نمازی اپنے اللہ دے قریب ہو جاندہ ہے۔ حدیث نمبر 2، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من راہا فی الساعۃ الاولی کأنما کر بدنۃ، آقا فرماندے نے جیڑا بندہ جمعہ پڑھن واسطے مسجد وچ آندا ہے اور خطبہ شروع ہون تو پہلے آندا ہے، اجے جمعہ شروع نہیں ہویا، اجے جمعے دی اذان نہیں ہوئی، اے آدمی مسجد وچ آ جاندہ ہے، شوق بڑا ہے، ذوق بڑا ہے، جمعہ پڑھن دا جذبہ بڑا ہے، جمعے نال پیار بڑا ہے، اے جمعے دی اذان تو پہلے ہی آ جاندہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا رب دے قریب تے انہیں ہونا ہی ہونا ہے۔ دوسری وجہ ہے دوسرا انہوں اضافی بون سے ملتا ہے کہ اللہ انہوں اتنا ثواب عطا کر دینے جویں انہیں ایک اٹھ لے کے تے رب دے راہ اندر قربان کر دیتا ہے۔ اللہ سانو جمعہ پڑھن دا شوق عطا فرمائے، ذوق نہ لایا کرو، شوق نہ لایا کرو۔ دیکھی دا نا لوگ کھیلاں وچ بازاراں وچ ٹی ویاں اگے ساری ساری رات کھلوتے رہندے نے، نہ آکدے نے نہ تھکدے نے، تے او دا فائدہ بھی کوئی نہیں۔ اللہ اسی اگر جمعہ پڑھن واسطے جمعے تو پہلے آوانگے فائدہ کی ہے؟ اللہ فرماندے نے جمعہ پڑھن واسطے ذوق لے کے ایمانی جذبہ لے کے تسی آ جاؤ، گناہ بھی مٹاواں گا، اٹھ دا ثواب بھی دیواں گا، نیکیاں بھی عطا کراں گا، اپنی جنت دا مالک بھی بنا دیواں گا۔ حدیث نمبر 3، آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ فرماندے نے لا یزال عبدی یتقرب الی بالنوافل، جیڑا آدمی فرضاں تو علاوہ نفلی نماز زیادہ زیادہ پڑھتا رہندا ہے، ایک ویلا ایسا ہوندہ ہے کہ اللہ اس نو اپنے قریب کر لیندے ہیں۔ اے بہت سارے طریقے نے رب دے قریب ہوندے، انہاں وچوں ایک طریقہ ہے قربانی دا۔ قربانی کرنا بہت بڑا عمل ہے، اے ایمان دی نشانی ہے، ایمانی جذبہ ہے۔ آدمی قربانی خرید دے، انہوں ذبح کر دے، رب دے قریب ہوں دے۔
تے صرف یہ ہی نہیں کہ قربانی جانوراں دی ہوندی ہے، قربانی بڑی قسم دی ہے۔ ایک قربانی اپنے جذبے دی ہے، ایک قربانی جائیداد دی ہے، ایک قربانی جناب اپنے مال و منال دی ہے، ایک قربانی اہل و عیال دی ہے، ایک قربانی اپنے گھر-بار تے وطن دی ہے، اور سب تو اچھی قربانی اپنی جان دی ہے۔ انہاں ساریاں قربانیاں وچوں جیڑا آدمی دو قربانیاں پیش کردا ہے انہاں دا تذکرہ خاص خاص میرا رب اپنے قرآن وچ پہ کردے نے۔ لوگوں جانور تے قربان کرنے ہی کرنے نے، مزہ تے تادے کہ جانور زبان حال نال کہندا ہے اور بندے آج میری لوڑ پہ گئی ہے تے تو مینوں رب دے راہ اندر قربان کر دیتا ہے تے میں قربان ہو گیا۔ کدی کل نو تیری ضرورت پہ جائے تینوں قربان اپنا مال کرنا پے، اپنی جان کرنی پے تے کر دیویں پیچھے ہٹنا۔ اے کتھے لکھے ہے؟ اے سپارہ 28 ہے۔ رب مال دی تے جان دی قربانی مانگ دے نے پہ تے اللہ کی آندے نے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا حل ادلکم علی تجارت ترجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ بأموالکم وأنفسکم ذالکم خیر لکم ان کنتم اللہ فرماتے نے ایمان دا دعویٰ کرنے والوں جی جی رب جی فرمایا اپنے مال دی قربانی اپنی جان دی قربانی اے دوویں قربانیاں مینوں دے دیو دوویں قربانیاں میرے راہ وچ وقف کر دیو اللہ جی وقف کرانگے تے پھر کی ملے گا فرمایا ذالکم خیر لکم اے دوویں تسی مینوں دے دیو گے میں دوانوں اے دا بہتر بدلہ عطا کر دیواں گا اللہ جی کی بدلہ ملے گا فرمایا یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ذالک الفوز العظیم اللہ فرماندے نے اپنے مال دی قربانی اپنی جان دی قربانی مینوں دے دیو میرے راہ وچ مال نو بھی قربان کر دیو میرے راہ وچ جان نو بھی قربان کر دیو رب جی ملے گا کی اور فرمایا میں تہاڈا ایک ایک گناہ مٹا دیواں گا تے تانوں جنت عطا کر دیواں گا
آویخ لا جے نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگاواں میرے اللہ اس مقام تے آوازاں دے رہے نے اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں میرے اللہ فرماندے نے ان اللہ اشترا من المؤمنین ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں میرے نال جنت دے عوض وچ اپنیاں جاناں دا اپنے مالاں دا میرے نال سودا کر لو رب جی پھر کی کرنا ہے یقاتلون فی سبیل اللہ میری راہ وچ لڑدے رہنا جہاد کردے رہنا فیقتلون مارنا بھی ہے وَيُقْتَلُونَ آپ شہید بھی ہونا ہے وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن اللہ فرماتے ہیں میری راہ وچ میرے واسطے اپنی جاناں نو قربان کر دیو اپنے مالاں نو قربان کر دیو تے میرے کول اے دے بدلے وچ جنت لے لو اور رب دے نال سودا واقعی نبی دے صحابہ نے کر کے وکھایا اپنی مال بھی قربان کر دیتے نے اپنی جاناں بھی قربان کر دتیاں نے کدی بدر دے وچ کدی احد دے وچ کدی خندق دے وچ کدی حنین دے وچ کدی فتح مکہ والے دن اور کدی تبوک دے وچ اور میاں اپنی جاناں قربان کر دتیاں نے اور کلیاں اپنی جاناں ہی نہیں دتیاں اپنے مال بھی دیتے نے ہر شے قربان کر دیتی ہے تے ترجمہ پھر کرنا جا تیری بولی وچ اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے سارے نہیں بولے گوڑے چھڑ کے بیدار ہو کے بیٹھا کرو اللہ اینا دوستان دا ساتھیاں دا آنا قبول فرما اینا دتیاں نے جانا نالے مال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سارے نہیں بولے اینو قربانی آندے اے نہیں بھی کلا جانور ذبح کر دیتا ہے اور ہوتے ہے یہ سنت ہے ہوتے ضروری ہے اور پر سب تو وڈی قربانی اپنے مال دی اپنی جان دی ہے اونا دتیاں نے جانا نال مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے
जन्नतां च ऐलान हो गए उन्हां लई जन्नतां च ऐलान हो गए किवें करके घर बार बीवी बच्चे वार दिते ने घर बार बीवी बच्चे वार दिते ने उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने सुभान अल्लाह अजे भी नहीं ना समझे आ मैं कुरान पाक दा मुकाम एक और सुनावा इत्थे भी कुर्बानी दा ही तज़किरा आ रहा है ओ सिपारा 11वां सी ऐसे पारा 30 निकल आया है अल्लाह मैं तेरे कुरान तो कुर्बान जावा अल्लाह फरमांदे ने इन्ना आतैना कल कौसर इन्ना आतैना कल कौसर फसल रब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर इन्ना तर्जमा किया इन्ना आतैना कल कौसर पता ये सूरत कदों नाजिल हुई मेरे और दुआडे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने विच ने आका मेरे दा एक बेटा आखिरी बेटा जिदा नाम इब्राहिम है रब ने दे के 18 महीने बाद वापस ले लिया आका मेरे ने अपने बच्चे इब्राहिम नो इंज करके हथां ते उठाया जनाजा पढ़ान लगे ने इंज करके हथां ते उठाया मेरे आका रोई जांदे ने आका आदियां कां डुल पैंदियां ने ते मदीने दे जड़े मुनाफिक ने ए आका नु तंग करदे ने आका नु ताने ते मैंने बेमार दे ने आंदे ने औलाद दे नाल पुत्रा नाल बंदे दा नां रहिंदा ए ते तिन्ने ही बेटे फौत हो गए ने हुण एदा नाम उन्नी देर तक जब तक ए आप जिंदा है जदों इन्हें दुनिया तो चलिया जाना एदा नऊज़ बिल्ला नाम मिट जाना खत्म हो जाना आका फरमाते ने ए रब जी तू आप दिता है ते आप ले ले आई ते अल्लाह ऐ ताने ते मैंने मार देने अल्लाह फरमाते ने सोनिया की आंदे ने अहे आंदे ने जब तक ये जिंदा है उन्नी देर तक एदा नाम जिंदा है जदों ये आप चला जाएगा एदा नामो निशान मिट जाएगा मेरे अल्लाह फरमाते ने सोनिया परेशान ना हो ए मैं तेरे ते मुकम्मल सूरत ही नाज़िल पिया करना वा अल्लाह जी की जवाब देवा की आखा फरमाया इन्हां नूं कह दे इन्ना आतैना कल कौसर इन्ना आतैना कल कौसर फसल रब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर सोनिया इन्हां नूं जरा कह दो कि मैनू मेरे रब ने हौजे कौसर अता कर दिता है ए मेरे सोनिया इन्हों कह दे अल कौसर तुहाडे ताने मैंने अपनी जगह ते पर रब की फरमाते ने अल कौसर कौसर दे कई माने ने अल कौसर सोनिया मैं तेनों हौजे कौसर अता कर दिता है अल कौसर मैं तेनों नहरे कौसर अता कर दी है अल कौसर मैं तेनों भलाई अता कर दी है अल कौसर मैं तेनों कुरान अता कर दिता है अल कौसर सोनिया तेरे अपने 3 बेटे फौत हो गए ते की होया ए मेरे
محبوبہ پریشان نہ ہو، قیامت تک الکوثر اے قیامت تک تیرے روحانی بیٹے آندے رہن گے تے او تیرے تے درود دیاں بارشاں پاندے رہن گے۔ آپ آقا دے روحانی بیٹے بیٹھے نے، آقا سبحان اللہ۔ اوہ آقا میرے باپ دی طرح نے، باپ نے، اسی آقا دی روحانی بیٹے آقا الحمدللہ۔ سونیا اگر نرینہ اولاد ختم ہو گئی ہے پریشان نہ ہو، تیرے روحانی بیٹے تیری امت والے آندے رہیں گے تے تیرا نام بلند کرتے ہی رہیں گے۔ سونے تیرا نام گونجدا رہے گا، تیرا نام بلند ہنتا رہے گا۔ اور آج ویکھ لے کوئی ملک ایسا نہیں ہو، کوئی شہر ایسا نہیں ہو، کوئی میاں وطن ایسا نہیں ہو، پاویں ملک مسلمان آندا ہے، پاویں ملک کسے ہندو آندا ہے، پاویں ملک عیسائی آندا ہے، پاویں ملک یہودی آندا ہے، پاویں ملک مجوسی آندا ہے، اور پاویں ملک بدھ مت دا جنہ دا بھی ملک ہے اوتھے بھی چرچ اج گونج رہنے تے آمینہ دے لال دے گونج رہنے۔ تے مینوں کیڑے موقع دے یاد آئے حضرت یزدانی شہید، آکھو رحمت اللہ ہے، ترجمہ بڑا کرنا تے کی آکھنا، تیرا بھی پیار ویکھنا ہے۔ چار جو ویرے بیاں سونے دیاں تمانی، چار جو ویرے بیاں سونے دیاں تمانی، خلق مٹھائے سو شاید کر دیتا تمانی، جے اللہ لے آئے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسام دے فضل غفار دا نام محمد والا۔ ایتھے میں تیرا پیار ویکھنا ہے، کی ترجمائی آقا میرے دی عظمت سن لے، الکوثر دا کی مانے اندر ورفانا وعدہ، قرآن نے آکھیا ہے نا ورفانا لکا ذکر، ترجمہ کی ہے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو، کر کر وچ پہنچے ویکھو، نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ انہوں کہہ دے اِنَّا آتَيْنَا کَالْ کوثر، اے سونیا نبی آسان تیرا نام جگا دیتا ہے، چمکا دیتا ہے، چڑھا دیتا ہے، تے آسمان دیاں بلندیاں تک پہنچا دیتا ہے۔ اور سنے تسی ایک کام کرو، رب جی کی کرنا ہے، فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے میرے محبوبہ تیرا نام بلند کر دیتا ہے، تسی دو کم کر دے رہو، اللہ جی کیڑے کیڑے، فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، ایک نماز پڑھ دے رہو تے دوجا قربانی کر دے رہو۔ سونے بعد دو تسی کم کر دے رہو تو آٹا نام بلند آسان کر دیتا ہے۔ اب ایک بتائے بھی لگا ترجمہ سننا ذرا، غور کرنا ذرا، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے سونیا تسی نماز بھی پڑھو قربانی بھی کرو، پتہ لگا قربانی او دیئے جڑا نمازی ہے،
ओए कुर्बानी ओ दिए बोलो जेड़ा आमिया जे तू बेनमाज गल ध्यान नाल सुन लै गल ध्यान नाल नोट कर लै जे तू बेनमाज है मैं तेनू आ वेख लै खुल्लम खुल्ला कहना चाहना मेरी सदाए वे मेरी निदाए वे भावें जानवर 20,000 दा खरीद लै भावें जानवर 50,000 दा खरीद लै और भावें जानवर लाख दा खरीद लै 2 लाख दा खरीद लै कई लाख दा जानवर खरीद लै खूबसूरत होएगा जानवर सोना जरूर होएगा और पर जब तक नमाजी नहीं होएगा तेरी कुर्बानी कबूल नहीं होएगी कुर्बानी बोलो कबूल होएगी एक पक्की ठक्की गल मैं लिख देना सैन कर देना उत्ते मोहर ला देना कुरान आंदा फसल रब्बी का वनहर और कुर्बानी दी गल करना दोस्ता बेनमाज दी कुर्बानी कबूल नहीं बेनमाज दा हज कबूल नहीं बेनमाज दा रोजा कबूल नहीं बेनमाज दा सदका कबूल नहीं बेनमाज दा उमरा कबूल नहीं और जेड़ा बेनमाज कुरान आंदा है ओदी कुर्बानी भी कबूल नहीं अल्लाह सानू नमाजी बनाए एक तो बेनमाज है ना जिदी कुर्बानी कबूल नहीं आ कुरान ने होर भी आख्या है किदी किदी कुर्बानी कबूल नहीं जरा नोट कर ले ए गल मेरी नहीं हो गल ते कुरान पाक दी है ए सिपारा निकल आया है 17वां ते जरा गल नोट कर ले सूरत दा नाम सूरह हज ते अल्लाह ऐलान कर रहे ने किदी किदी कुर्बानी कबूल नहीं अल्लाह फरमांदे ने वाले कुल्ले उम्मत जअलना मन सगर वाले कुल्ले उम्मत जअलना मन सगर ले यज़कुरु स्मल्लाह अला मा रज़क़हुम मिन बहीमतिल अनआम फ़इलाहुकुम इलाहुम वाहिदुन फलहु अस्लिमू व बश्शिरिल मुख़बितीन अल्लाह फरमांदे ने एक दा बेनमाज ओदी कुर्बानी कबूल नहीं जे दूसरा केड़ा बंदा है फ़ज़कुरु स्मल्लाह अला मा रज़क़हुम और जेड़ा बंदा ज़िबा करन लग्या जानवर नु ज़िबा करन लग्या अल्लाह दा नाम लैंदा ओदी कुर्बानी ते कबूल है जेड़ा ज़िबा दे वक्त किसे होर दा नाम लैंदा है ओदी भी कबूल कई बंदे ने जेड़े एक जानवर अपने नाम का करते हैं तो दूसरा किसी होर दे नाम का करते हैं अकीदा नोट कर ले और तेरी कुर्बानी कबूल ता है ज़िबा दे वक्त नाम बोलो की दालन अल्लाह का नाम लिया कर कुर्बानी फिर कबूल होएगी ते तीसरा केड़ा बंदा है और जिदी कुर्बानी कबूल नहीं हो मेरे अल्लाह फरमांदे में मिन बहीमतिल अनआम और कुर्बानी दा जानवरां नु रब ने बहीमतुल अनाम आखे है बहीमतुल अनाम जेड़ा जानवर करता है ओदी कुर्बानी कबूल है आ वेख ले बहीमा अनाम दा तर्जमा और मेरे रब ने एक होर मुकाम ते आपे ही कर दिता है वो 8वें सिपारे ते चौथे रकू विच मेरे अल्लाह ने बहीमतुल अनाम दा तज़किरा फरमाया है बहीमतुल अनाम अंदर 4 जानवर ने बोलो किन गज के बोलो किन
चार जानवर ने, एक अठे जड़ा बहीमत उल अनाम विच शामिल है, एक गाय वे जड़ा जानवर इना बहीमत उल अनाम विच शामिल है, एक बकरा है जड़ा बहीमत उल अनाम विच शामिल है। और मियां एक छतरा है, ये भी बहीमत उल अनाम विच शामिल है। और रब ने इन्हां चौवां दा नाम लैके आखिया इन्हां दी कुर्बानी करनी जे, इन्हां तो इलावा किसी होर जानवर दी कुर्बानी करोगे मैं रब कबूल नहीं करांगा। और बहीमतुल अनाम जानवर ज़िबा करोगे तुहाडी कुर्बानी कबूल होएगी वरना कबूल नहीं होएगी। अगर चौथा बंदा केड़ा है वा इलाहुकुम इलाहुम वाहिदुन, अल्लाह फरमाते ने अज दी भी कुर्बानी कबूल हो रही है। और जिदा कीता है मुश्किल कुशा कल्ला अल्लाह, हाजी तरवा कल्ला अल्लाह, और मियां बिगड़ियां बनाने वाला कल्ला अल्लाह। और जेड़ा कदी मसीते आके सजदा करदा है सिर झुकांदा है, कदी कबर ते जाके सिर झुकांदा है, कदी रब कोलों पुत्र मंगदा है, कदी कबर वाले कोलों पुत्र मंगदा है, कदी रब कोलों औलाद मंगदा है, कदी कबर वाले कोलों औलाद मंगदा है। उतो आवाज़ां आउंदियां ने की क्या पिया कमल मारना है रब जी, कदी तेरे कोलों मंगना कदी ओदे कोलों मंगना। अल्लाह आंदे ने तेनू मेरे ते यकीन ही नहीं है, जदों तू मेरे तो इलावा होरां कोलों मंगन लग पिया ते गल सुन ले हुण कुर्बानी भी पिया करना तेरी कुर्बानी कोई कबूल नहीं हो। अल्लाह सानू अकीदा अच्छा अता फरमाए। आ वेख ले चार बंदे, एक पंजवा बंदा भी सुन ले, सिपारा 17वां ही है। ए भी रब ऐलान पै कर देने ऐदी भी कुर्बानी रब कबूल पै कर देने। अगर एदी मुखालफत करेगा तो तेरी कुर्बानी कबूल नहीं हो। अल्लाह फरमाते ने लयनालल्लाह लहूमुहा वला दिमाउहा वलाकिन यनालु तक़वा। और जड़ा बंदा मुतकी है कुर्बानी का जानवर लेंदा है ते ज़िबा करन लग्या ते आंदा है अल्लाह ए जानवर कर मैं ले आंदा इको ही मकसद है अपने तौर ते अच्छा जानवर खरीद के ले आंदा है। ए रब जी ए ता ले आंदा है कि मेरे ते राजी हो जा, इनू कबूल फरमा। और लेके आया इरादा की है अल्लाह तू राजी हो जा, ज़िबा करन लगा है आंदा अल्लाह तू राजी हो जा। और रब नू राजी करदा जग नू राजी नहीं करदा, ते जेड़ा जग नू राजी करदा रब राजी नहीं करदा। उतों आवाज़ आउंदियां ने तू जग नू राजी कीता है, जग ने तेरियां तारीफां कर दित्तियां ने ते गल मुक गई है। तेरी मैं जानवर कुर्बानी दा कबूल नहीं कीता। ओ मियां जग नू राजी करन दी की वजह की मतलब है? आदमी जानवर लैके आउंदा है वखांदा फिरदा है, आज जनाब मैं जानवर लैके आया, लोकी आखन क्या बात है जी हाजी साहब ने ते कमाल कर दी है। आज चौधरी साहब का जानवर देखो उच्चा भी बड़ा है चौड़ा भी बड़ा है सोना भी बड़ा है, हाजी साहब की पसंद बड़ी है। आ जनाब मियां साहब ने जानवर लिया पर बंबे बुला देते ने के अगर अपनी तारीफ कराना चाहना है कुर्बानी बोलो कबूल होएगी। अल्लाह सानू इन्हां चीज़ां तो बचा के रखे और सानू खालिस नियत अता फरमाए। आ वेख ले कुरान आंदा है फसल्ले ले रब्बिका वनहर, सोनिया नमाज़ां भी पढ़ो ते कुर्बानी भी करो।
اللہ قربانی کرانگا نمازہ پڑھانگا تے پھر ہوئے گا کی؟ فرمایا تُسی قربانی جویں جویں کردے جاؤ گے تو اڈا نام میں انج کر کے اچھا کردہ جاوانگا ان شانی اکا ہوال ابتر اور جڑا تو اڈی مخالفت کرے گا ہوتا نام میں پست کردہ جاوانگا تو اڈے نانو جگاندہ جاوانگا تو اڈے دشمن نو مٹاندہ جاوانگا آج ویکھ لو آقا دے جنہیں دشمن صاحب رب نے مٹائے نے کہ نہیں بولو دے صحیح جس بھی نبی دا کوئی بھی دشمن ہوئے رب دا قانون ہے رب اس دشمن نو مٹا دیندا ہے آپ پیغمبری قربانی کردہ ایدہ نام ابراہیم علیہ السلام ایدہ ایک دشمن ہے جدہ نام نمرود ہے ابراہیم نو مٹانا جاندہ ہے پر رب نے مٹا نمرود نو دیتا ہے قرآن آندہ ہے قرآن سن لو ذرا سپارہ تیسرا نکل آیا ہے قربانی دی وجہ تو رب نا بلند کر دینے اللہ فرمان دینے علم ترا الالذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک قال اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یهدی القوم الظالمین اللہ فرماتے نے گل سن لو ذرا اللہ فرماتے نے سونیا اپنے امتیاں نو ابراہیم علیہ السلام دا واقعہ سنا دیو رب جی کیڑا واقعہ کیویں کر کے سنانا ہے اللہ فرماتے نے ابراہیم علیہ السلام کہہ سالی دا دور آئے تے میاں ابراہیم علیہ السلام دی قوم ساری غلہ لین واسطے نمرود دے کول جاندی ہے تے جس ویلے نمرود دے کول جاندی ہے تے جا کے ان دے کول غلہ تے کنک لیندے نے اور جڑا جاندا ہے انہوں جا کے نمرود پوچھ دے غلہ تان دے آنگا گندم تان دے آنگا پہلے دس تیرا رب کیڑا ہے چونکہ سارے کافر سن جیڑا جاندہ ہوندا تو ہی ساڈا رب آکھو استغفر اللہ ہے تو ہی ساڈا رب کنکاں دے دیندہ گندماں دے دیندہ ہے ابراہیم علیہ السلام نے بھی دو توڑے پھڑے نے اونٹنی تے سوار نے تے نمرود دے دربار میں جو پہنچے نے آندے نے نمرود کہہ سالی دا دورے میں نو بھی ذرا کنک دے دے او آندہ ہے پہلے دس تیرا رب کھیڑا ہے ابراہیم علیہ السلام آندے نے میرا رب آسمانہ والا ہے او کی کردہ ہے جڑا میں نہیں کر سکتا ابراہیم علیہ السلام فرماندے نے میرا رب بڑا کچھ کرتا ہے کی کرتا ہے آندے نے الذی یحیی و یمیت میرا رب ہے جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے زندہ بھی کردا ہے تے مار بھی دیندا ہے آندا اے کیڑا کم اوکھا ہے میں بھی کر سکنا اے کر کے وکھا دو بندے منگوا لیندا ہے جنوں سزائے موت سر ہا کر دیندا ہے جڑا بے گناہ سی اونوں قتل کر کے آندا ہے آوے کیا زندہ میں بھی کر دیتا ہے مار بھی دیتا ہے ابراہیم علیہ السلام نے سمجھیا اے دیتے ان مزید بحث کرنا مناسب نہیں اے باقی اپنے فوجیاں سے پائیاں نو بے وقوف بنائی کھڑا ہے اور کیوں نہ اچانک پوائنٹ بدل کے نا
یہ ایسا بگدر سٹا یہ ہوش قائم ختم ہو جائے. آندے نے چلو ٹھیک ہے میں مان لیا میرا رب ایک اور بھی کام کرتا ہے کیڑا کرتا ہے. آندے نے ان اللہ یاتی بالشمس من المشرق فاتی بہا من المغرب. جے ماں نے تینوں جمعہ ہے تے دس میرا رب اوے جڑا سورج نو مشرق وچوں کڈدا ہے تے مغرب وچ غروب کردا ہے. جے تو بھی رب تے اینو مغرب وچوں کڈ کے وکھا. قرآن آندا ہے فبہت الذی کفر اے دے ہوش حواس ختم ہو گئے لاجواب ہو جاندا ہے تے جلدی نال لے جاؤ برائے نو لے جاؤ. اے گستاخ ہے اے بے ادب ہے میریاں گستاخیاں کرتا ہے مینوں اے لے جاؤ برائے نو. فوجی سپاہی پھڑدے نے لے جاندے نے ابراہیم علیہ السلام نو باہر اے کر دیندے نے تے ابراہیم علیہ السلام گھر آن لگے رستے وچ نے کنک نہیں دیندا تے دوویں بوریاں ریت دیاں باہروں پر لیاں تے اونٹنی تے رکھ لیاں. گرمی دے دن نے تھک جاندے نے تے گھر آ کے بوریاں ریت دیاں رکھ دتیاں تے آپ سو جاندے نے تھکے نے. جس ویلے سوندے نے تے جاگ آوندی ہے حضرت سارہ رضی اللہ تعالی عنہا اینیاں ویندے نے او روٹیاں پکا رہیاں نے. آندے نے سارا اے آٹا کتھوں لے کے آئی ہے کنک کتھوں ملی ہے. آندیاں نے آپے تے لے کے آئے ہو اسے کنک دی میں روٹی پکائی ہے. دل وچ سوچیا جیدے نال رب ہوئے کوئی بھی انہوں نیویاں کر سکدا. رب دا نام ابراہیم علیہ السلام نے نمرود دے میدان وچ اچا کیتا تے ساری دنیا وچ ابراہیم دا نام میرے رب نے اچا کر دیتا. صدقے جاواں اے ویکھ لے تے اللہ نو آندے نے اللہ اے تو ریت دی کنک بنا دیتی ہے اور ابراہیم جی دے نال میری یاری لگدا ہے او دی مٹی نو میں سونا بنا دینا. اور چونکہ تیری یاری میرے نال ہے ایک خلیل آسمانہ والا رب جلیل ہے تو جو بھی کرے گا میں رب تیرے نال ہوں. ہون دوبارہ پھر جا نمرود دربار جا دوبارہ اور جا کے تبلیغ کر. ابراہیم علیہ السلام دوبارہ تشریف لے گئے اور نمرود پڑھ لے لا الہ لا الہ او لا الہ ایک کلمہ پڑھ لے. آندہ تو کلمہ پڑھانا ہے میں کلمہ پڑھنا دور دی گل آ نظرا آج تیرا بھی رولا کاٹی دیواں. ابراہیم تو آنے کلمہ پڑھ میں آنا اپنے رب نو میرے مقابلے تے لے گیا. اے نا ظالم تھوڑا جہا نا واہ بھائی بغاوت وچ پہنچ گیا بلا اپنے رب نو فوجاں کڈے. ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ انہیں تینوں بھی چیلنج کر دیتا ہے. اللہ فرماندے نے میرے خلیل پریشان نہ ہو انہوں کہہ اپنی فوجاں کڈے. انہیں اپنی فوج کڈی جنگ جو بہادر دلیر جرت مند اصلے نہ لیس ہو کے باہر کٹ دیا میدان وچ کنے کو کٹے اور میاں 100 کٹ دائے 200 کٹ دائے 500 کٹ دائے 1000 کٹ دائے 50,000 کٹ دائے لکھ کٹ دائے 2 لکھ کٹ دائے 5 لکھ کٹ دائے. میں البدایہ وچ پڑھ کے آیا وہاں انہیں 10 لکھ فوج کٹی. کنے 10 لکھ فوج کٹ دائے سارے اصلیاں دے نال لیس نے. ابراہیم علیہ السلام فرماتے نے اللہ ہن تو بھی اپنی فوج بلانا. اللہ دے نے اے اج واہ بھائی مچھر گیا ہے ایڈا میں جڑا نا آکڑ اے مچھراں نال لوا دینا. آکو سبحان اللہ. رب سامنے کی مشکل ہے. رب نے مچھراں نو آواز ماری او مچھرو جی جی رب جی
اسی نکی نکی مخلوق ساڈیاں کادیاں لوڑاں اج بہ گئیاں، اللہ دے نے اج تواڈیاں بھی لوڑاں بہ گئیاں۔ اللہ جی آرڈر کرو، کرنا کی ہے؟ اللہ فرماتے نے فلاں مقام تے نمرود مچھر گیا، اوتھے پہنچو سارے، او دا مقابلہ کرنا ہے۔ اور میاں امام ابن کثیر نے لکھیا ہے اینے مچھر آئے کہ سورج دی روشنی بند ہو جاتی ہے۔ اینے مچھر اللہ جی آگے ہن کرنا کی ہے؟ اللہ فرماتے نے جن 10 لاکھ آدمی نے اینا دے نکاں وچ وڑ کے دماغاں وچ وڑ کے دماغاں نو چٹ کر جاؤ، انہاں نو ختم کر دیو۔ اور جو مچھر نک وچوں داخل ہوندے نے دماغ وچ پہنچے 10 لاکھ دی 10 لاکھ فوج نو تباہ و برباد کر دیتا ہے۔ ایک لنگڑا جہا مچھر ہے، لنگڑا آندا اے میرے اللہ میرا جی کردا مینو نمرود دے دماغ وچ جگہ دے دے۔ اللہ نے چل ٹھیک ہے تو اوتھے چلا جا۔ اے نمرود اپنی کرسی تے بیٹھا ہے تے لنگڑا مچھر نک وچوں داخل ہوندا ہے، اے کان دے کول آ کے اندر بہ جاندا ہے۔ اللہ فرماندے پہنچ گئے منزل تے؟ جی رب جی پہنچ گیا وا۔ اللہ فرماندے نے میرے مچھر ہن اوتھے جا کے میری تسبیح بیان کر۔ اے مچھر سانو دی آواز ایویں آندی نا کوں کر کے بولدا ہے، اے دی جڑی کوں ہے نا اصل وچ سبحان اللہ کہندا ہے۔ اللہ اندر نے قرآن پاک دے جنیاں بھی مخلوقاں نے نا ہر مخلوق میری تسبیح کر دیئے سبحان اللہ پڑھ دیئے، پر تسی کسے دی بولی سمجھ دے۔ اے جناب پہنچ جاندے دماغ وچ کان دے کول کر کے۔ نمرود اپنے ممبر تے بیٹھا ہے، سٹیج تے بیٹھا ہے تے اے جا کے اللہ دے بول نمرود دے دماغ وچ جا کے آندا ہے سبحان اللہ، اور اون دے دماغ وچ بہ کے آندا ہے، تسی مسیتے بہ کے نہیں آندے، کی آندا ہے سبحان اللہ۔ سارے بولو کی آندا ہے بولو۔ اے سبحان اللہ کہندا ہے، بڑے آرام نال بیٹھا سی، اونے سبحان اللہ کیا تے جلدی نال ہل جاندا ہے تے اپنے سر وچ چاٹا مارن لگ پیندا ہے۔ چاٹا ماردا ہے اللہ دے چپ کر جا، اے چپ کر گیا تے میاں تھوڑی دیر گزری رب آندے نے پھر میری تسبیح بیان کر۔ اے مچھر پھر بولدا ہے، پھر چاٹا مارن اپنے سر تے لگ پیندا ہے تے میاں وقفے نال چاٹاں پیا ماردا ہے۔ اور نال دے فوجی سپاہی آندے رب جی کی ہویا جے؟ اور رب جی اپنے آپ نو چاٹا مارن لگ پیا جے۔ اے رب انہاں دا آندا ہے، نمرود آندا ہے پتہ نہیں یار دماغ وچ کی ہو رہا ہے، سمجھ نہیں آ رہی، جس ویلے کچھ ہوندا ہے میں چپیٹ مارنا وا آرام آ جاندا ہے۔ اور میاں اے باری باری انج پیا ہوندا ہے، جدوں آپ تھک جاندا ہے ایک پولیس والے نو فوجی نو بلا لیندا ہے، آندا ہے جناب گل سن لے، نہ کوئی فوجی سرحد تے کھلو کے دشمن دا مقابلہ کردا ہے تنخواہ لیندا ہے، کوئی اپنے ملک دا دفاع کردا ہے تنخواہ لیندا ہے۔ اور فوجیا وڈے افسرا تو میرے سر وچ لتر مار تے میں تینوں لتر مارن دی تنخواہ دیواں گا۔ ویکھیا ہی رب نے لتر بوائے، رب سامنے بولو کچھ ہے مشکل ہے؟ رب ہی پھڑدا جے۔ ادھروں یمن چوں ایک آیا سی ابرا ہوندا نا، اے بھی بڑے اپنے آپ تو باہر سی، انج کر دیاں گا انج کر دیا۔ رب نے کیا اے بابیلو علم ترى كيف فعل ربك بأصحاب الفیل علم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول
جناب 400 سال تک لتر کھاندا کنے 100 سال تک تے ترجمہ نہ تیری بولی چ کر دیا ہر شے تے قادر قدیر ہے تو ہر شے اج تیرا میں پیار ویکھنا ہے ذرا توجہ میرے وال ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا بند کمرے وچ بی بی مریم متائی بے موسم پھل پچا دینا کوئی لین ٹریا اگدا پورا تو کر پیغمبری عطا دینا ڈگے کھو وچو یوسف نو کڈ کے کر مصر دا تخت عطا دینا اور مقصد ہوے ہاتھی نو مارنے دا تو او دی سونڈ تے کیڑی لڑا دینا بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو قدرت تے منظر دکھا دینا ابرا آیا بیت اللہ نوٹا بن لئی تو ابابیلا نو حکم سنا دینا او ماں وچوں کئی کر کیر دینے تو اونا دے بم بنا دینا او بڑا وڈا سی نمرود متکبر ظالم تو او دے دماغ وچ مچھر پچا دینا سبحان اللہ کہندا سی او دے دماغ وچ تو او دے سر وچ لتر لگوا دینا کئی سال تک لتر کھاندائی رہندا کئی سال تک لتر کھاندائی رہندا تو خود تو ذلیل کر کے مروا دینا اور فیصلہ بادیہ نوٹ کر لے اور تیرا پیار ویکھنا رب تیری صفت تے مکنی نہیں میں اپنی گل مکا دینا سبحان اللہ ویکھیا ہی رب دے کم ابراہیم علیہ السلام جڑے نے ہر لحاظ نال اللہ جے ابراہیم علیہ السلام نو ویکھو نا ایک اطاعت دے لحاظ نال سب تو اللہ اسوے دے لحاظ نال سب تو اللہ اور میاں عبادت دے لحاظ نال سب تو اللہ جہاد دے لحاظ نال سب تو اللہ تبلیغ دے لحاظ نال سب تو اللہ اور میاں رب دی فرما برداری دے لحاظ نال تے سب تو اللہ اسی طرح ابراہیم علیہ السلام نو ویکھنا ہے تے مہمان نوازی دے لحاظ نال بھی سب تو اللہ انہیں مہمان نوازن کہ اونا دی مہمان نوازی دا ذکر قرآن پاک نے کیتا ہے قرآن سنتے جی کر دے قرآن سن لے دے میں تیرا پیار دیکھ اللہ انہاں نو قرآن دا پیار عطا فرما کی آندے نے اللہ فرمان دے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيٍّ اللہ فرماندے نے ابراہیم علیہ السلام بڑے مہمان نوازر تے میاں جب تک مہمان ملتا نہیں سی اونی دیر تک کھانا کھاندے نہیں سر او میاں ایک دفعہ انہاں کل مہمان آ گئے او میاں مہمان فرشتے آئے نے اتو بشر نے وچوں نور نے اور اتو بشر نے وچوں نور نے اور جڑا اتو بشر ہوئے وچوں نور ہوئے بولو کھاندا
अज कई लोग आते ना साडे भरा नबी पाक जी उत्तों बशर ने विचों नूर ने, जे आका उत्तों बशर ने विचों नूर ने फिर खांदे क्यों ने? आका गोश्त भी खांदे ने, आका पानी भी पींदे ने, आका दियां बीवियां भी ने, आका मियां सफर भी करते ने। मैं दसना चाहना ए उत्तों बशर ने विचों नूर ने दो खूबसूरत लड़के बन के आए ने ते मियां नाल दे कमरे विच इब्राहिम अलैहिस्सलाम ने बैठा दिता है। इन्हां पता ही ना लगा ये फरिश्ते ने कि दो नौजवान लड़के ने। एक पता ये भी लगा पैगंबर भावें किड्डा भी वड्डा होए इल्मे गैब सिर्फ रब कोल हुंदा है। इल्मे गैब किदे कोल हुंदा है? बोलो। पता ही नहीं लगा। मेहमान नवाज कैसे? फमाला बे इधर वे जरा फमाला बेसा अनजा बे इजलिन हनी एक बिछड़ा घर दा बिछड़ा लिया और जड़ा सबूता उमें पका दईए उन्होंने स्टीम आंदे ने ना आ स्टीम तू अज जाना इब्राहिम अलैहिस्सलाम ने उदों ही करके विखाया। ए मियां जड़ा बिछड़ा है पूरे दे पूरे नु ज़िबा कीता पूरे दा पूरा लिया के उन्हां दे अगे रख दिता। खाओ ए खांदे ही नहीं। इब्राहिम अलैहिस्सलाम डर जाते ने। उदों कानून सी जिन्हें किसी घर चोरी डाका मारना होंदा ना उन्हां घर रोटी चोर नहीं सी खांदा। अज की है जिधरों खानी उथे डाका मार भेती होंदे ने ना। आ वेख लै इब्राहिम अलैहिस्सलाम डर गए ये पता नहीं क्यों नहीं पै खांदे ते गल सुन वाली है नोट कर लै जरा। आंदे ने इब्राहिम जी परेशान ना होवो तुहाडी मेहमान नवाजी दी असीं कदर करने आ। असीं उत्तों होर आ विचों होर आ उत्तों असीं इंसान आ विचों फरिश्ते आ। असीं ते तुहानूं तुहाडे बेटे दी बशारत देण वास्ते आए आ। और मैं दसना चाहना वा इब्राहिम अलैहिस्सलाम मेहमान नवाज आखिरी गल सुन ले इमाम इब्ने कसीर ने लिखा है और मियां अल बदाया व नहाया अंदर लिखा है सदके जावा एक दफा मेहमान लब्बन वास्ते बाहर चले जाते ने। कोई मेहमान मिल जाए ते मियां मैं ओनू नाल मिला के मैं अपनी रोटी खा लवा। इब्राहिम अलैहिस्सलाम जेड़े ने मेहमान लब्बन वास्ते बाहर चले गए। मेहमान नजर नहीं आता। जिस वेले मेहमान नजर ना आया ये बड़े मायूस हो के परेशान हो के वापस आते ने ते मियां जिस वेले वापस आए ते की वेंदे ने फवजद फीहा रजुलन काइमा अपने घर विच दाखिल होंदे ने वेंदे ने एक आदमी खड़ा है। कौन खड़ा है? बोलो। इब्राहिम अलैहिस्सलाम ने वेख्या घर विच आदमी बड़ा जवान खलोता है ते मैं ते बाहरों ताला मार के गया वा ये कौन आ गया? गुस्सा चढ़ जाता है क्योंकि पैगंबर गैरतमंद हुंदा है। गुस्सा चढ़ जाता है आंदे कौन है तू? मन अद खलका बेफीदारी बेगैर इज़नी। ओए जवाना तेनू मेरे घर दाखिल किन्ने कीता? कौन है तू ते मेरी इजाजत तो बगैर दाखिल हो गया है? आंदा है मैं ओवा जेड़ा इजाजत लैंदा ही नहीं। जेड़ा इजाजत मैं इजाजत फिर भी कौन है? आंदे ने आना मलकुल मौत मैं ते मौत दा फरिश्ता वा मैं ते इस्राइल आया वा। आए किस वास्ते आया? आए अरसलानी रब्बी इला अब्दिन मिन इबादिही मैनू रब ने तेरे वाल भेजा। क्यों भेजा? अल्लाह ने फरमाया मेरे खलील नू जाके सुनिया दे मेरे बंदियां विचों एक मेरा बंदा है जिन्हों रब ने अपना खलील बना लिया। बोलो की बनाया? खलील उस बंदे नू आख्या जाता है उस हस्ती नू कहा जाता है जेड़ा सारा कुछ अपने रब दे नाम ते कुर्बान कर देवे। असी तो कुर्बानी करन लगे आने चल खीरा ही लै यार सस्ता दे गया ना असी तो इवें आने ना चल कोई नहीं कन वड्या खैर मेरे केड़ा कोई स्वाब च फर्क चल लह आ कन नू
مسئلہ کوئی ڈر نہیں لے اسی دھکا کر رہے ہیں ابراہیم علیہ السلام نے وہ جڑا جانور دے ذبح کیتے ہی کیتے عصمت تینوں آندے نے اور جڑا اپنے آپ نو بھی اپنی جان نو رب تو قربان کر دے وے انہوں خلیل کیا جاندہ ہے اے فرشتہ کیا جاندہ ہے جناب میں آیا ہوں سنیا دے کہ ایک بندے نو اپنے رب نے اپنا خلیل بنا لیا ہے ابراہیم علیہ السلام فرماندے نے کیڑا بندہ ہے مینوں بھی دس دے میں انہوں اپنا بیلی بنا لینا وا گالے وے اے تسی کی کرو گے ابراہیم علیہ السلام فرماندے نے جنہوں رب نے خلیل بنایا ہے او بندے دے میں پیراں وچ جا کے بہ جانا او دے نال پیار کرانگا او دے نال محبت کرانگا اور رب نو پیار آئے اس واسطے او دے نال میں بھی پیار کرانگا اے میاں آندے نے تے بھئی فرشتہ آندہ ہے ابراہیم جی او جنہوں رب نے خلیل بنایا ہے او تسی ابراہیمی دے تو انو ہی بنایا ہے اچھا منو خلیل کیوں بنایا ہے تے فرشتہ آندہ ہے بے انکا توتی الناس والا تسألوہم تو انو رب نے خلیل اس واسطے بنایا ہے تسی لوکاں دیاں مہمان نوازیاں کر دے جے لوکاں نو کھوان دے جے لوکاں کو مانگ دے نہیں دے اسی ساڑھے نا معاشرے اندر بڑا کاروبار بنیا ہے نا جتھے ویکو انج کر کے ہاتھ ملتا ہے کوئی بی بی کھلوتی بچہ کھلوتا ہے بچی کھلوتی بڑا کھلوتا ہے اے میاں دے دے 10 روپیے 20 روپیے ہون تو فقیر بھی ایڈے تیز نے اور 2-4 روپیے دے لیندے ہی نہیں ہے 2-4 روپیے میں 10 روپیے دینا کم از کم جنہیں سوٹ چنگا پایا ہوئے وہ دیکھو 50 تو کٹ پیسے فقیر نہیں لیندے تے جڑا گڈی تے ہوئے وہ دیکھو 100 تو کٹ نہیں لیندے اے ساڈا معاشرہ ہے ابراہیم جی تو انہوں رب نے خلیل بنایا ہے تسی لوکاں نو دیندے ہو لیندے نہیں ہو 175 سال دی عمر ہے تے فرشتہ آندہ ہے خلیل جی میں اس واسطے بھی آیا ہوا اجازت دیو میں تواڈی روح قبض کرنے واسطے آیا ہوا ابراہیم علیہ السلام تے رب دے ہر حکم دی تابعداری کردے نے آندے نے جناب اجازت دی کیڑی گل ہے رب نے بھیجیا تے مینوں قبول ان روح مبارک قبض کر لیندے نے تے ابراہیم علیہ السلام دی قبر پاک آج بھی فلسطین وچ بولو کتھے فلسطین وچ ایک روایت دے مطابق عراق دا ایک شہر بستی ہے جدا نام خلیل ہے اوتھے انہاں دی قبر مبارک ہے اللہ منوں اور تانوں کتاب و سنت عمل دی توفیق نصیب